السلام علیکم۔ سیانے کہندے وی چار دن دی جیہڑی رت آ نا، اوہ بھیڈ تے وی آندی اے۔ وی اوہ دن جوانی دے سب تے آندے آ، کوئی نیویں پا کے لنگھا لیندا تے کوئی پباں بھار ہو کے، لنگھ ساریاں دی جاندی اے۔ پیسہ بڑی شے آ، ساہ ساہ نال لوڑ آ، ہر کسے نوں لوڑ آ پیسے دی۔ پیسے دی قدر توں انکاری نہیں، پر میں کہنا جتھے پیسہ بامقابلہ رشتے ہون یا انسانیت ہووے نا، اوتھے پیسے نوں ترجیح نہیں دینی چاہیدی۔ میں تینوں گل سنانا اک، بئی منڈا ماں پیو نے اپدی گھر دی ہر شے ویچ وٹا کے یورپ چ گھلیا۔ اوہ 10 سال ہو گئے، اوہنے مڑ کے ٹیلی فون ہی نہ کیتا۔ تے اوہدا پیو مر گیا، اوہ آ نہ سکیا۔ تے اوہ ماں اوہدی پچھوں اوہنوں سدے وی آ کے مینوں مل جا یا مینوں اوتھے لے جا۔ کوئی نہ۔ اوہ 15 کو سالیں مڑ کے آیا تے ماں نوں کہندا وی ہن تیاری کر لا، آپاں اوتھے جانا، تینوں وی لے جانا، میں اوتھے اک شادی کیتی اے۔ اوہ کہندی ٹھیک آ۔ اوہ 4 کلے زمین سی، اوہ وی ویچ لئی تے اوہ گھر وی ویچ لیا، پیسے بینک چ کر آئے، ماں نوں نال لیا تے اوہ ایئرپورٹ تے لے گیا۔ لے اوہنوں ایئرپورٹ تے چھڈ کے آپ جہاز چڑھ گیا۔ ماں اوتھے بیٹھی، نہ گانہہ دی نہ پچھانہہ دی۔ اوہ ماں رل رل کے پچھے اوہ مر گئی۔ ہن دس وی اوہ ایہو جیہے پیسے دی قدر کردا ہیں؟ دور کی جانے، ایتھے ساڈے لاگے دی گل آ بئی اوہ بھین نے حصہ منگیا، 4 کنالاں دیاں سی۔ تے بھرا نوں کہندا وی توں ایداں کر، اکھے مینوں ایہہ بیع کرا دے تے پیسے لے لا میرے توں۔ اوہ کہندی چل میں ایڈی دور ویاہی آں وی میرے کول کیہڑا اے۔ اوہ کہندی چل مینوں توں پیسے دے دے، بیع لے لا۔ اوتھے جا کے نا تحصیلدار کول اوہنوں چیک دے دتا تے اوہدے توں ناں کرا لئی زمین۔ اوہ چیک لے کے بینک چ گئی تے اوہ چیک ہی دو نمبر نکلیا۔ 4 سال ہو گئے اوہنوں دھکی کھاندی نوں۔ اوہ بھرا جیہڑا کہندا سی نا، میں تیرا وارث بنوں گا، مینوں زمین دے دے، لے مڑ کے اوہنے وٹا نہیں ماریا۔ اگلے دن اوہ تھانے دے وچ نا آمنا سامنا ہویا، ایں بھین کھڑی، ایں بھرا کھڑا۔ اوہ بھرا نے نا بھین دے کردار تے کوئی گل کیتی تے تھانیدار نے اٹھ کے اوہ بھرا دا گریبان پھڑ لیا۔ اوہنے کہیا، توں زمین نہیں دینی، نہ دے، توں اوہدے کردار تے گل کیوں کیتی؟ میں کہنا ہن توں آپ دس وی ایہہ بندے ایتھوں آ کے مار کھاندے۔ پیسے دی قدر توں انکاری نہیں، پر جدوں بندے انسانیت یا رشتیاں توں پیسے نوں ودھاندے آ نا، اوتھے آ کے مار پیندی، اودوں بندہ اوہ ڈول جاندا۔ میں کہنا ایہو جیہے پیسے تے بندہ لعنت پاوے۔ سیانے کہندے جے اوہ ٹائم نہ رہیا تے رہنا ایہہ وی نہیں۔ جے کسے نوں کوئی شک شبہ نا تے اوہ جا کے کسے دا جنازہ پڑھے، ہیں، میت نوں غور نال دیکھے، اوہدے کفن نوں دیکھے، فیر اوہدے نال جاوے جس ٹائم دفنان جان، تے اوہ چنگی طرح اوہدا کفن چھنڈ پونچھ کے دیکھے وی ایہدے چ کوئی روپیہ تاں نہیں۔ دفنان لگے قبر دیاں نکراں ویکھ لے وی ایہدے چ کوئی سونا چاندی تاں نہیں۔ ہیں؟ جے فیر جدوں جانا ہی اوتھے خالی ہتھ آ، تے ایہہ فیر کیہدے پچھے توں لگا دوزخ خریدن؟ ہیں؟ اپنیاں دیاں بددعاواں لینا۔ میں کہنا، آہ موبائل آ نا، آہ موبائل آ، ایہہ توں امیر ہو گیا، تیرے کول پیسہ آ گیا، تیرے تے دنیا جہان دے تینوں ٹیلی فون آندے، وڈے وڈے افسراں دے آندے، وزیر اعظم دے آندے۔ جے ایہدے تے تینوں کسے تیرے بھین بھرا دا ٹیلی فون نہیں نا آندا، تے توں کچھ وی نہیں کھٹیا، توں فیر نھیرے چ آ۔ گل فیر اوہی آ جاندی وی جدوں بندے نوں نھیر ہوندا آ نا، فیر اوہ پچھے مڑ کے نہیں دیکھدا۔ اوہ اتلیاں ہواواں چ ہوندا، اوہنوں ایہہ وی نہیں پتہ لگدا وی پیراں ہیٹھ کون۔ فیر جدوں ٹائم لنگھ جاندا، فیر اوہ سرت آندی آ، اودوں فائدہ کوئی نہیں۔ اوہ جداں کوئی مثال آ وی کوئی زنانی سی تے پکی عمر دی، پچھلے پارے شہر گئی، اوہ پکی کراس کرن لگی نا سڑک تے، اوہ سارجنٹ نے اوہنوں سیٹی ماری وی کتے کسے شے دے ہیٹھ نہ آ جائیں، ٹریفک چلدی۔ اوہنے نہ سنی، اوہنے فیر سیٹی ماری، اوہنے نہ سنی۔ اوہ چار پنج سیٹیاں ماریاں تے اوہ سکوٹر چ وجی ڈگ پئی۔ سارجنٹ نے جا کے چکی، نالے اوہ نال لڑ پیا۔ کہندا، بی بی، میں تینوں پنج ست سیٹیاں ماریاں، توں سنیاں نہیں۔ اوہ کہندی، پت، ہن تاں میں بڈھی ہو گئی، کناں توں رہ گئی، جدوں جوان سی میں پہلی سیٹی تے رسپانس کردی سی۔